اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طوعا وتمتعه فيها تعبيلا يا رب محمد وعلى محمد رب صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے صلوات اپنے اور اپنے بچیاں دی درازی حیات واسطے صلوات اپنے اپنے رزق دی اور بانیان دے رزق دی وسعت واسطے صلوات دعا ہے رحمان رحیم کریم اللہ تو اڈا ٹرایا بانیان خرچ اخرجات سائی و محنت میں گنہگار دی ڈیوٹی کریم اپنی بارگاہ وچ قبول لمبی فرست ہے کافی دیر تو جناب دے سامنے موجود ہیں موراں لگدیاں تے بندے آندے رہندے چار سطرہ پڑھ کے جناب دے چہرے چیک کرنے بھائی کتنے سنتے ہو رنگ والا بے رنگ نہیں ہوندا دل مومن دا زنگ نہیں ہوندا مومن نال میری بات ہے رنگ والا بے رنگ نہیں ہوندا دل مومن دا زنگ نہیں ہوندا اگر میں نظر آ رہا تو میں اشارہ پیا کرتا دل مومن دا زنگ نہیں ہوندا جیڑا مجلس پا کے چ بلیندا ہے ساری زندگی تنگ نہیں بلو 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 حیدری اے رب کو خبر تیری حد یا علی او مومنو 110 نمک دے عدد یا علی یقینا لنگر کیتی بیٹھے ہو سو اے رب کو خبر تیری حد یا علی بابا جی 110 نمک دے عدد یا علی حرامی تا نمک حرامی کریں دن حلالی تا دن مدد یا علی بلا انہیں اتنا ہی بول بھی ہیں اے بھی تیرا کمال ہے ایک سلوات ایسی پڑھ تیری زندگی اچ اضافہ ہو جائے صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین صلاۃ السلام علی اشرف الانبیاء والمرسلین السلام علی الحسین الحسن و
حسین صلوات بلند و علی فرمیندے نیت بخت سلامت نہیں رہندے نیت بخت سلامت نہیں رہندے ویندے موسم رنگ بدلائے مومنو گلتا میں موسم دی پیا کردان دی دے مامل دے پاس دیکھ کے پہ فرمے دن مطا ماں گوں ڈال بخت ونی ونی ویچ دربار دے بلاؤں نے شالا جائیں علی دیاں راضیوں میں اتنا ہی میں ہور پڑھنا ہے وسدا زمانہ علی دی شاہی 40 ہجری بیراواں دے پارے دے وچ کوفہ آئی ہے عزت آلے علی بادشاہ دی دے مامل دی مار کمر دے نال بدھیے پہلا وین کر کے آ دن پکی نوں ہی پرواز دا حکم کوئی نہیں پردہ جا دیکھے صدر دروازے تیرا اپنا مزاج ہے وعد فرمین دن بچڑا بابا پیا دے ذرا ہن پردہ ڈرائے نصرانیاں دا محلے کئی تجائیاں دے پے کے بیٹھے ہو وعد سید وین کر گیا دا میرا لال بازار کوفہ جیڑے زوار بیٹھے ہو گواہی دیوائے اس ویلے میرا امام اتنا رنہ ہے مامل چپائے گیا دیے مامل ٹورو میں تھک بھئی علی فرمے دن میرا لال بیراواں دے پارچ پردہ جائے سامنے دربار دربار دا نام آئے رنی میری سائیں بابا بازار محلے چوک دربار پتراں نوں نسیند بابا میں تا تیری غریب دیاں جتنے آزادار نقشہ بنائی بیٹھے ہو سیدا دینے تو بخت سلامت نہیں رہنے وینے موسم رنگ بدلائے مت ڈالا بخت ونجی ونجے وچ دربار دے اگر رونے تا نقشہ بناوے سیدا دے کو حق نہیں ملیا تیری چادر لاسی وڈے وی پیو تے کو سمجھائے تائی را بازار دا دسنا بچڑا متا امت بازار بابے دلے کیا دیے بابا اما دربار گئی آئی اوندا براج کوئی نہیں علی دی دلے کیا دن ہی نہیں عرضی ماں